کہ جیہڑا if and bits دا کھیڈ ہے، ایہہ کنی دیر ہور جاری رہے گا؟ کیونکہ دنیا دی معیشت جیہڑی اوہ تے تباہ ہوئی پئی ہے سارے کھیل دے نال۔ دیکھو جی، اصل چ گل ہیگی کہ ایس معیشت دی تباہی توں نا جی امریکہ دا اج والے دن تک اس طرح نقصان نہیں ہو رہیا جس طرح نقصان ہون دے بعد اوہ پچھے ہٹنا۔ اوہدی وجہ توں اوہ ایہہ ساری معیشت نوں وی اپنے واسطے بہتر سمجھ رہیا۔ دیکھو، جس دن توں ایہہ جنگ لگی ہے، امریکہ دا تیل زیادہ وکنا شروع ہو گیا ہے۔ پہلے اوہ کم وکدا سی۔ امریکہ دی جیہڑے باقی معاملات نیں، اوہ تسی دیکھو چائنا دے دورے چ اوہ امریکہ دا صدر جیہڑا ہیگا، بہت ساری اس طرح دی گلاں لے کے آ گیا ہے کہ ایہدا مطلب ہیگا کہ چائنا نے اپنی مارکیٹ کسی حد تک امریکہ واسطے کھول دتی ہے۔ ہن جیہڑا چائنیز پیسہ ہیگا، اوہ امریکہ دی طرف وی ٹرانسفر ہوئے گا۔ ایہہ نہیں ہوئے گا کہ امریکہ دا پیسہ چائنا دی طرف آ رہیا ہے۔ تے گل اصل چ ایہہ ہیگی کہ ساڈے جیسے ملکاں چ جنہاں نے تیل دے ذخیرے نہیں کیتے ہوئے سی اور تیل دا معاملات جیہڑے سی اوہ روز دے مطابق حل کردے سی، ڈے ٹو ڈے چلدا سی، اوہناں دے اوہ ملکاں دی تے معیشت تے بہت وڈا اثر پیا ہے، خاص طور تے جنہاں دی معیشتاں پہلے ہی گریاں ہوئیاں سن۔ لیکن جیہڑے ملک، جیہڑا امریکہ ہیگا، اوہ اج والے دن تک جیہڑا ہیگا، اونا پریشان نہیں ہیگا جنا پریشان اوہنوں ہونا چاہیدا ہیگا۔ صحیح۔ اوہدی پریشانی اس وقت سانوں نظر آئے گی جس وقت اندروں ایہہ گل بہت وڈی تعداد چ سامنے آئے گی کہ معیشت دی وجہ توں عام آدمی تے اثر پے رہیا ہے۔ اوہ عام آدمی توں ہن تک اثر پین توں بچ رہیا ہیگا۔ تے ایہہ اوہدی کامیابی ہیگی، جیہدی وجہ توں اوہنوں معاہدہ ضرور اوہ کرنا چاہندا ہے، جنگ نہیں لڑنا چاہندا، تھک گیا ہے، لیکن ایہدے باوجود اوہ معاہدہ اپنی شرائط تے کرنا چاہ رہیا ہے۔ ایران دا مسئلہ ہیگا کہ ایران جیہڑا ہیگا اوہ پھسیا ہویا، اوہدی معیشت وی پھسی ہوئی ہے، پبلک وی بہت مشکل حالات چ ہے، لیکن پبلک یونائٹ ہو گئی ہے، اکٹھی ہو گئی ہے۔ اوہ کہندی ہے لڑائی ایران دی لڑائی ہے، ایہہ لڑائی جیہڑی ہیگی صرف موجودہ حکومت دی لڑائی نہیں ہیگی۔ ہن دیکھو نا، جیہڑی نویں خبراں آ رہیاں نیں، جنہاں اوہناں نے اپنے سرکاری ٹیلی ویژن توں تصویراں دکھائیاں نیں، اوہ تے ہن ایہہ کردے پئے نیں کہ مسجداں دے اندر اوہناں دی کلاساں ہو رہیاں نیں۔ بالکل، بالکل۔ میں اوہ ویڈیوز اور سوشل میڈیا تے ویڈیوز بڑی وائرل نیں کہ اوہ AK-47، rocket launcher, اوہدی ٹریننگ دے رہے نیں اور بڑا وڈے وڈے بھرے ہال نیں جیہدے تے ٹریننگ دتی جا رہی۔